یہ جی وہ کنواں ٹھیک ہے تے اے ہندے وچ پانی ہے بالکل صاف شفاف ہے تے اے مٹکے لگے پے نے مٹکیاں دے ذریعے پانی اوتے آمدے ٹھیک ہے بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو میں تھوڑا اپنا میرا زید حسن تے تساں دیکھ دے پے میرا یوٹیوب چینل زید چانڈیو ولاگ دوستو اج دا ولاگ بہت ہی زبردست تے اچھا تھون لگا کیونکہ اج دے ولاگ دے وچ میں تھوڑا کم از کم 200 سال پرانی ایک چیز ہے کنواں ہے وہ بھی کیسا تے جی پہلے دور پرانے دور وچ کنویں ہوندے ہن تے ہوں کنے پانی بھریندے ہن بندے پیندے ہن اج کل تے ماشاءاللہ روٹر آ گئے نلکے لگے پے یا ٹربیناں ان دے ذریعے پانی پیندو استعمال کرندو لیکن پرانے دور دے جڑے کنویں ہوندے ہن نا تے او کنویں اج بھی ایک ہے دربار سارے علاقے دے دربار چند پیر تے اتھاں او کنواں موجود ہے اے میں تا کو کم بیچ دسندا پیا لیکن اے ہو سے زیادہ اے جی وہ کنواں ٹھیک ہے تے اے ہندے وچ پانی ہے بالکل صاف شفاف ہے تے اے مٹکے لگے پے نے مٹکیاں دے ذریعے پانی اوتے آمدے ٹھیک ہے تے اے دی جڑی تاریخ ہے کافی عرصہ پرانا ہے یہ دیکھ لو ماشاءاللہ ایویں ہی کوئی یعنی کہ دو بندے ہی کو زور لیندے تے والا اے پانی اوتے آمدے تے والا اے پانی اگی تے نالیاں دے ذریعے اندر ویندے تے کیونکہ کچھ لوگ اتھا آمدن اگر کوئی بیماریاں وغیرہ ہو جن تے ہوندے تے والا ہر کہیں دا اپنا عقیدہ ہے لیکن وہ اتھا آمدن تے تڑ چھڑ کرن تے والا وہ بیماری ہے خارش وغیرہ ہوے او بھی ٹھیک تھی ویندی ہر کہیں دے عقیدے دی گل ہے لیکن اے جڑا کنواں دی تاریخ ہے میں تو ولا بھی کم دسائی ہو میں کم و بیش ہی کنے بھی زیادہ ہو میں کچھ اندازہ ہے 200 سال یا 150 سال ان طریق ہے ٹھیک ہے وہاں دیکھ گنو ماشاءاللہ پانی بھی دیکھو قدرتی ہے کوئی اندے نال یعنی کہ کوئی ٹیوب ویل وغیرہ کو نہیں لگا پیا یا کوئی روٹر وغیرہ یہ زیر زمین پانی ہے تے اے زیر زمین سارا کام چلدا پے اج کل نا تو ماشاءاللہ ٹیکنالوجی دا دور ہے تے کافی ٹیکنالوجی آ گئی لیکن جڑا پہلے پرانا دور ہوندا ہے نا اج تو کم از کم 30 سال 40 سال یا 50 سال پہلے کیونکہ ٹیکنالوجی اتنی کونا ہوندی ہے تے دیسی جگاڑ ہوندے ہن تے اے بھی ایک جگاڑ ہے ایک پرانے دور دا یعنی کہ بڑھیا ہویا تے ہی کونا اے گول گھومندن جڑی لکڑی لگی پئی ہے تے اے لکڑی جم گول گھومدی ہے تے ایک پورا سرکل کریٹ تھیندے تے او سرکل نلاں جڑے اے لگیاں پین اے پانی دے ڈبے لگے پین اے تلوں بھری تے آمدن تے والا ایندے وچ آمدے پانی کٹھے تھیندے تے اے والا اگی تے ویندے ایتھا پانی کٹھے تھیندے کٹھے تھیون تو بعد اگی تے نالی لگی پئی والا اگی تے ویندے